بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بریک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے۔ تہاڈے اپنے پنجابی چینل دے نال اک نویں غزل لے کے حاضر ہویاں۔ سجنو، امید کرنا کہ تسی پسند کرو گے۔ جے پسند آوے تے ویڈیوز نوں لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ کہ فجرے میریاں کجھ دعاواں ہوکا بھریا، فجرے میریاں کجھ دعاواں ہوکا بھریا، دیگر ویلے اکھڑے ساہواں ہوکا بھریا۔ فجرے میریاں کجھ دعاواں ہوکا بھریا، دیگر ویلے اکھڑے ساہواں ہوکا بھریا۔ تے گڈیاں پٹولے کھیڈن والی ٹور کے گڈی، گڈیاں پٹولے کھیڈن والی ٹور کے گڈی، امبڑی بابل بھین بھراواں ہوکا بھریا۔ امبڑی بابل بھین بھراواں ہوکا بھریا۔ تے بول بھریندا ویکھ کے چودھری کھڑ کھڑ ہسیا۔ بول بھریندا ویکھ کے چودھری کھڑ کھڑ ہسیا، پتر وکدے ویکھ کے ماواں ہوکا بھریا۔ بول بھریندا ویکھ کے چودھری کھڑ کھڑ ہسیا، پتر وکدے ویکھ کے ماواں ہوکا بھریا۔ تے دیوا بال کے رکھیا جد میں سدھراں دا، دیوا بال کے رکھیا جد میں سدھراں دا، بلدا دیوا ویکھ ہواواں ہوکا بھریا۔ دیوا بال کے رکھیا جد میں سدھراں دا، بلدا دیوا ویکھ ہواواں ہوکا بھریا۔ تے اکھاں راہ وچ سارا دن پلسیٹے مارے، اکھاں راہ وچ سارا دن پلسیٹے مارے، پچھلی راتی میریاں چاواں ہوکا بھریا۔ اکھاں راہ وچ سارا دن پلسیٹے مارے، پچھلی راتی میریاں چاواں ہوکا بھریا۔ تے چر پچھوں جد اک دوجے دے متھے لگے، چر پچھوں جد اک دوجے دے متھے لگے، نیندر میریاں ویکھ نگاہواں ہوکا بھریا۔ چر پچھوں جد اک دوجے دے متھے لگے، نیندر میریاں ویکھ نگاہواں ہوکا بھریا۔ تے ماڑے بندے لئی جد کوئی دستور نہ بنیا، ماڑے بندے لئی جد کوئی دستور نہ بنیا، پریا دے وچ کئی صلاحواں ہوکا بھریا۔ تے باہوں پھڑ کے جد مینوں رضوان نے کھچیا، باہوں پھڑ کے جد مینوں رضوان نے کھچیا، مینوں ویکھ کے میرے گناہواں ہوکا بھریا۔ باہوں پھڑ کے جد مینوں رضوان نے کھچیا، مینوں ویکھ کے میرے گناہواں ہوکا بھریا۔ تے سایہ ویکھ گدا دے سر تے سائیاں دا، سایہ ویکھ گدا دے سر تے سائیاں دا، سر تے آئیاں کئی بلاواں ہوکا بھریا۔ سر تے آئیاں کئی بلاواں ہوکا بھریا۔ فجرے میریاں کجھ دعاواں ہوکا بھریا، دیگر ویلے اکھڑے ساہواں ہوکا بھریا۔